ایک صحابی رسول اسید بن حضیر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے ایک رات دا تیسرا پہر شروع ہویا، میرے سامنے میرا گھوڑا بجیا ہے، قلعے تے بنیا ہے، ایس پاسے تھوڑا جا 4-5 قدم تے میرا بچہ چھوٹی جی عمر ہے، وہ آرام کر رہے ہیں تے میں بیٹھا، میری گود وچ اللہ دا قرآن ہے، میری گود وچ اللہ دا۔ بعض اوقات اسی گل سننے ہیں رسمی طور تے نا، تے کچھ جو بندے ہوندے نے جڑے دلچسپی انج کھب کے گل سن رہے ہوندے نے، گل دی تہہ تک جاندے نے، تے تسی ایک بندہ ویکھ رہے ہو نا، میں سارے نوں ویکھ رہا ہوں، اور اللہ نے عقل دے وچ او پرزہ رکھیا ہے کہ جدوں چہرے تے نظر پیندی نے پتہ لگ جاندا بور ہو کے سندا ہے پیا یا مسرور ہو کے سندا ہے۔ ہاں حقیقت ہے، ایتھے بیٹھ کے پتہ لگ جاندا ہے کیونکہ سارے دے چہرے سامنے ہوندے۔ اسید بن حضیر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے میرا گھوڑا سامنے قلعے تے بجا ہے، میرا چھوٹا جا بچہ آرام کر رہا ہے، میں اللہ دا قرآن کھول کے تلاوت کر رہا ہاں، رات دا تیسرا پہر، ساری دنیا ستی، میں رب دا قرآن پہ کے پڑھ رہا ہاں۔ کلے جڑے چھپ کے قرآن پڑھ دے ہو اور وہ اپنے آپ نو کلے نہ سمجھے آجے، اس چیز تے غور کرے آجے رب کنی رحمت کردہ ہے، جتھے قرآن پڑھے آجے اتھے برکتہ نازل ہوندیاں نے، جتھے قرآن پڑھے آجے اتھے رحمت نازل ہوندی ہے، جتھے قرآن پڑھے آجے اتھے اللہ دیاں عنایتاں نازل ہوندیاں نے، جتھے قرآن پڑھے آجے رب فضل فرماندا ہے، جتھے قرآن پڑھے آجے رب کرم فرماندا ہے۔ صحابی رسول اسید بن حضیر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اللہ دا قرآن پڑھی جا رہے ہیں، جدوں تلاوت کیتی نا کچھ وقت گزریا تے میرا گھوڑا یکدم ویکھیا ٹپن لگ پیا، وجد چا گیا، میں حیران ہویا، مینوں ہیبت ہوئی، میں تشویش چا گیا، میرے گھوڑے نو آخر ہویا کی یہ، میں قرآن پڑھدا بند کیتا کہ گھوڑے نو ویکھاں اینو وجد ہون دی وجہ کی یہ، گھوڑا چھالا مار رہا ہے، میں رب دا قرآن تھوڑی دیر واسطے بند کیتا، یا قرآن بند کیتا گھوڑا بھی اوتھے رک گیا، میرا قرآن بند ہویا گھوڑا رک گیا۔ فرماندے نے میرے ذہن وچ گل نہیں آئی گھوڑا ٹپیا کیوں ہے، گھوڑا رکیا کیوں، میں پھر تلاوت کرنی سی، فرماندے نے میں دوبارہ اللہ دا قرآن کھولیا پھر پڑھنا شروع کر دیتا، جدو رب دا قرآن دوبارہ پڑھیا، یارو آج کوئی اس پنڈ دا کاری قرآن پڑھے وہ بڑا لطف ہوندا ہے، کوئی امام اچھا قرآن پڑھے نماز وچ، کسے محفل وچ تے بندے آندے نے واہ واہ قرآن کیسا پڑھ دیتا ہے، جنہ قرآن والے دا چہرہ ویکھ کے پڑھیا ہوئے، جنہ صاحب قرآن دے مکھڑے نو ویکھیا ہوئے تے پھر قرآن دی آیتاں پڑھ دے ہون، پھر گھوڑے بھی اوتھے وجد نہ کرن تے پھر کی ہوئے نا۔ اوے اج اسی مولویاں جنہ دے پلے عمل ہی کوئی نہیں، اسی قرآن پڑھیے تے بندے ہلدے تو ٹس تو مس نہیں ہوندے، کیوں؟ ساڈی اپنی بد عملی ہے، ساڈی زبان جو تاثیر نہیں، ساڈے پلے او عمل نہیں، اسی رب دا قرآن پڑھیے بندے وجد نہیں ہوندے، بندے متاثر نہیں ہوندے۔ حضرات اے بات سنو، جدو اسید بن حضیر نے دوسری واری اللہ دا قرآن شروع کیتا، ادھر تلاوت ہوئی، گھوڑا وجد چایا، فرماندے نے میں پھر قرآن بند کیتا، گھوڑا پھر رک گیا، تیسری واری پھر دل وچ خیال آیا رات ہلے پیر باقی ہے، میں قرآن پھر پڑھا، مشکات دی حدیث سنا رہا، ہواواں وچ تیر مارن دی خدا دی قسم عادت ہی نہیں، جھوٹ بولن دی عادت ہی نہیں، کیونکہ ساڈے استاداں نے سانو جھوٹ سکھایا ہی نہیں، یا سانو رب دا قرآن پڑھنا سکھایا ہے، محمد مصطفیٰ دا فرمان پڑھنا سکھایا۔ تیسری واری رب دا قرآن کھولیا، صحابی فرماندے نے میں تریجی واری اللہ دا قرآن کھولیا نا تے جدو پڑھنا شروع کیتا گھوڑا اتنے وجد چایا، اتنے وجد چایا، اتنا ٹپیا، پنجابی وچ بول دیا، اتنا وجد کیتا گھوڑے نے میرے قرآن دی تلاوت دی وجہ تو، ان قریب مینوں خوف لاحق ہویا کہ میرا بچہ ایدی وجہ تو شہید نہ ہو جائے، اپنے پیرا تھلے میرے بیٹے نو سون والے نو مسل نہ دے، گھوڑا اتنا وجد کر رہے ہے، خدا دی قسم قرآن اگر حق ادا کر کے پڑھیا جائے بندے تے بندے نہیں اللہ جانوراں دے اتے بھی تاثیر پیدا فرما دیتا ہے، اگر قرآن حق ادا کر کے پڑھیا جائے گھوڑیاں اتے بھی تاثیر پیدا ہو جائے۔ فرماندے نے میں پھر چوتھی واری قرآن نہیں پڑھیا، مینوں مسئلہ سمجھ نہیں آیا، مینوں مسئلہ توجہ پوری
یہ کون نے جنہ دی گل سنا رہے ہیں؟ صحابی رسول 2026 دا کوئی پڑھیا لکھا بندہ نہیں. وہ فرماندے نے جدو مینوں مسئلے دی روح سمجھ نہ آئی، اے نقطہ لے لو بہت بڑا تحفہ ہے. جدو مینوں وچلی گل دی سمجھ نہ آئی کہ وچ گل ہے کیڑی، میں اپنے دل دے مفتی کول کو فتویٰ نہیں لیا، میں رسولاں دے سردار دے در تے آ گیا. کاش کہ سمجھو ایتھے میں کی عرض کر رہا ہوں، گھراں میں طلاقاں ہو جان نا، دین ہے نا، اساں ایڈا اینوں عام سمجھ لیا ہے، ساڈی نظر وچ دی وقت ہی کوئی نہیں. گھراں طلاقاں تینے دے کے نا اسی مولویاں نوں 100-200 روپیہ مٹھ وچ پھڑا کے تے سیانے کاری صاحب تھوڑی جی گنجائش رکھے. سیابی فرماندے نے مینوں ایس مسئلے دی پوری سمجھ نہیں آئی تے میں سرکار کولو جا کے پوچھاں کہ تے کمی بیشی نہ ہو جائے. وہ دین اتنا کو گری ہوئی چیز نہیں، اس دین واسطے خون حسین دی قیمت لگی ہے. اس دین نو قائم دائم اور زندہ و جاوید رکھن واسطے مولا علی نے اپنی خون دی قربانی عطا فرمائی، پیش فرمائی ہے. اس دین نو تواڈے تک پہنچن واسطے بلال نے امیہ کولو ماراں کھادیاں نے، اے دین تواڈے کول آن واسطے امام اعظم نے جیلاں دے وچ زندگی گزاری ہے. اس دین نو تواڈے کول آن تک حسین نے بھی خون دیتا ہے، حسین دے نوکراں نے بھی خون دیتا ہے. ایڈا سستا دین نہیں. مولانا روم رحمت اللہ تعالیٰ علیہ نے ایک مثال لکھی ہے. آپ فرماندے نے کچھ بندے سن انے. کون؟ انے بندے سن تے آپس وچ بیٹھ کے آندے نے او دسو ہاتھی کڈا کو ہوندا ہے، کیویں دا ہوندا ہے؟ ہاتھی کیویں دا ہوندا ہے؟ ایک نبی نے بندے نے اودی لت نو پھڑیا تے اونے آکھیا ہاتھی تے ایڈا کو ہوندا ہے. ایک نے اودی پوچھ پھڑی، اونے آکھیا ہاتھی تے ایڈا کو ہوندا ہے. ایک نے اودے سر تے ہاتھ لایا، اونے آکھیا اوئے ہاتھی ایڈا ہوندا ہے. ایک نے اودی سنڈ پھڑی، اونے آکھیا ہاتھی تے لمبا سارا ہوندا ہے. ایک نے پیٹ اتے ہاتھ رکھیا، اونے آکھیا نا نا ہاتھی تے بہوں بڑا ہوندا ہے. مولانا روم رحمت اللہ تعالی علیہ پیغام دیتا، انہاں فرمایا ساڈے لوکاں نے دین دا حال انج دا کر دیتا جویں انیاں ہاتھی دا کیتا سی. جی میں انیاں لوکاں ہاتھی دا حال کیتا نا، نہیں جی نہیں، دین اج تے بڑی آسان، نہیں جی نہیں، دین تے انج او ہو مولوی دی لوڑ کی، او ہو عالماں دی لوڑ کیڑی ہے؟ اسی آ بھی گھر بیٹھ کے مسئلے نو سمجھنے ہیں نا. مولانا روم رحمت اللہ تعالی علیہ فرماندے نے ساڈی قوم نے دین دا او حشر کر دیتا ہے جویں ہاتھی دا حشر انیاں بنیاں نے کیتا ہے. کیونکہ ہاتھی ہاتھ لگ گیا سی نبی نے انیاں بندیاں تے، جدوں انیاں بندیاں دے ہاتھ دین آیا تے ہاتھی وانگوں حال ہویا. خدا دی قسم اے دین جب تک حسین دے ہتھاں چ رہیا دین سلامت رہیا، جدوں تک دین امام اعظم ابو حنیفہ دے ہتھاں وچ رہیا اے دین سلامت رہیا. دین جدوں غوث اعظم دے ہتھاں وچ رہیا دین سلامت رہیا. دین جب تک خواجہ معین الدین چشتی اجمیری دے ہتھاں وچ رہیا دین چمکدا رہیا. دین جب تک داتا علی اجمیری دے ہتھاں وچ رہیا اے چمکدا رہیا. تے خدا دی قسم اس دین تے پارا جب تک خادم حسین نے دیتا ہے اے دین اودوں بھی چمکدا بھی رہیا ہے، دمکدا بھی رہیا ہے. ایتے سبحان اللہ سارے دی نہیں نکل سکتی. دین دی کوئی وقت جی میں ایسا سمجھیے انج دا دین نہیں. ایک جملہ بول دینا پھر میں اگلی حدیث دا پیرا مکمل کرنا ہے. دین بندے دی طبیعت دا نام نہیں، زہرا دے بابے دی شریعت دا نام ہے. اے بات اپنے دل وچ بٹھا لے. اللہ اکبر. ساڑی طبیعت دین نہیں، مصطفیٰ دی شریعت کی ہے، اے دین ہے. اللہ اکبر. اساں مطلب دیاں گلاں تے دین وچوں لے لئیاں نے نا، پر دین دے گل دا مطلب نہیں سمجھیا. پتہ نہیں میں کی کہہ گیا. اساں مطلب دی گل لے لئیے پر گل دا مطلب نہیں لیا.
مطلب دی گل اساں لے لئی جڑا شوہر ہے نا انہیں بیبیاں دے خلاف جڑیاں حدیثاں نے نا وہ رٹ لئیاں نے وہ بی بی نو آندا ہے حضور فرماندے نے میں مولوی کو مسیح تو سن کے آیا کہ جڑی بی بی اس حالت وچ دنیا تو گئی کہ بندہ اندے تے راضی نہیں رہا وہ جنت وچ نہیں جانی بی بی یہاں ہاتھ پھڑدی تے سر تے رکھ لیندی انہیں مطلب دی حدیث یاد کر لئی مطلب دی حدیث یاد کر لئی کاش تینوں ای حدیث بھی یاد ہوندی کہ بیوی اگر تیرے تے راضی نہیں تے جنت دے خیر نہ تم ہی نہیں جانا اساں مطلب دیاں گلاں لے لئیاں ہاں گلاں دا مطلب نہیں سمجھیا ایک واریا کو سبحان اللہ صحابی رسول اسید بن حزیر رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے جدو من گل دی سمجھ نہ آئی تے ماسٹر اکرم صاحب حضور دے صحابی فرماندے نے جدو من گل دی سمجھ نہ آئی کیونکہ تسی بڑے اداس بیٹھے ہو نا اس واسطے تو انہوں مخاطب کیتا ہے اللہ خوش رکھے چونکہ انج ایک گل ہے وہ ماسٹر نے ماشاءاللہ آپ تعلیم دیندے نے تے اے حقیقت ہے مولویاں نو ماسٹر تے گھٹ تقریر سن دے نے مولویاں دی ہاں نا میں حقیقت کہہ رہا ہوں کدی مولویاں دی تقریر ماسٹر طبقہ سنن آیا ہوئے ساڑھے کو پولیس والے بھی آؤندے نے ماسٹر بھی آؤندے نے آؤندے نا فوج پولیس ماسٹر یہ وہ لوگ نے جڑے ملک دے نمائندے ہوندے ملک دی نمائندگی کردے نے تے جدوں اے ساڑی تقریر سنن ہوندے نے سانوں تسلی ہو جاندی ہے بھئی اے ساڈی گل سنن آئے نے پھر کچھ نہ کچھ گل تے ہے نا ایک باری پیار نہ بولو سبحان اللہ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے غلام اسید بن حزیر رضی اللہ تعالیٰ عنہ صحابی رسول آپ فرماندے نے مینوں ایک قصہ پتہ نہیں چل رہا معاملہ کیے ماجرا کیے سویر ہون دا انتظار پیا کرنا فجر پھٹی ہے حضور دے بارگاہ نبوی دے وچوں اذان دی آواز آئی ہے میں وضو کیتا پھر دوبارہ حضور دی بارگاہ پاک دے اندر مسجد نبوی پاک دے سینے چا گیا حضور دے پیچھے فجر دی نماز پڑھاں گا اللہ اکبر کبیرہ او صحابہ دے مقام کی نے صحابہ بڑیاں شانہ والے بڑیاں عظمتاں والے بڑیاں مقام تے رفتاں والے حضرات گرامی نبیان دے سلطان صلی اللہ علیہ وسلم دے پیچھے آکے فجر دی نماز پڑھیے سلام پھریا ذکر و اذکار ہویا اسید بن حزیر رضی اللہ تعالیٰ عنہ کھڑے ہو گئے عرض کیتی یا سیدی یا رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم رات نو میرے نال عجیب قصہ کہانی ہو گئی حضور نے فرمایا سناؤ کیڑا قصہ پیش آیا حضرت اسید عرض کر دینے یا نبی اللہ قرآن پڑھ رہا سا میرے نال میرا سامنے کوڑا بھی بجیا ہے میرا بچہ بھی ستا ہویا ہے جدو میں قرآن پڑھ دا سا اللہ دے قرآن دی تلاوت کر دا سا وَالضُّحَا وَاللَّيْلِ إِذَا سَجَى أَلَمْ نَشْرَحْ لَكَ صَدْرَكَ الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان صحابی رسول عرض کر دینے یا نبی اللہ جدوں توڑا قرآن پڑھدا جا رہے ہیں میرا کوڑا عجیب حرکت کیتی جا رہا سی وجد چاہ جاندہ سی ایک باری قرآن بند کیتا کوڑے نے وجد روک دیتا دوجی باری قرآن پڑھنا شروع کیتا کوڑا پھر وجد چاہ گیا میں ڈر گیا میں حیبت چاہ گیا خوف تاری ہو گیا آخر کوڑے نو کی مسئلہ ہے سنو اللہ دا قرآن جتے پڑھے آ جائے صحابی رسول عرض کر دینے یا نبی اللہ تیسری باری جدوں رب دا قرآن کھولے آئے جدو پڑھنا ہوا پیا ادھر آیتاں پڑھی جا رہے ہیں میرا گھوڑا اینے وجد چاہ گیا مینوں انج خوف لاحق ہو گیا میرے بچے نو ایک گھوڑا اپنے پیرا تھلے پھسل نہ دے وے مسل کے میرے بچے دی جان نہ لے لوے میں سونے رب دا قرآن پڑھنا بند کر دیتا یا قرآن بند ہوندا سی گھوڑا بھی وجد بھی رک جاندا سی نبی پاک علیہ السلام نے سارے صحابہ دی ارشاد فرمایا صحابہ سن رہے ہو اسید بن حزیر کی کہہ رہے ہیں جی آقا سن رہے ہیں نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا اوے اسید جدو
جدوں تو رب دا قرآن پڑھ رہا سے ادھر قرآن دیاں آیتاں پڑھی جا رہا سے ایک تیرے تو لے کے آسمانہ دی بلندی تک ایک روشنی ویکھیا حضور ویکھیے کدی زندگی چکے ویکھیا حضور روشنی نہیں ویکھی آقا جان رحمت علیہ السلام نے فرمایا اوے تینوں پتہ نہیں لگا او روشنی عام روشنی نہیں قرآن پڑھن دی برکت دے نال اللہ دے فرشتے آئے ہوئے سن ادھر قرآن پڑھی جا رہا سے ادھر اللہ دے فرشتے آ رہے سن فرشتے طواف کر دے جا رہے سن تیرا طواف کر دے جا رہے سن پتہ چلیا جتھے اللہ دا قرآن پڑھیا جائے بندہ مجمع وچ پڑھے تاوی رحمتاں ہوندیاں نے بندہ تنہائیاں وچ قرآن پڑھے تاوی فرشتے ہوندے نے رحمتاں چھما چھم برسدیاں نے نبی پاک علیہ السلام نے فرمایا اے حسین جی آقا حکم ہوئے آقا علیہ السلام نے ارشاد فرمایا کاش تو تلاوت بند نہ کردا کاش قرآن دی قرات بند نہ کردا ساری رات قرآن پڑھدا رہندا کوڑا پاویں وجد کردا رہندا اے حسین تو سویر تک جدوں سویر دا اجالا چھا جانا سی کاش اونی دیر تک تو قرآن پڑھدا رہندا تے جے قرآن پڑھدا رہندا ساری دنیا نے اللہ دے فرشتیاں دی زیارت بھی کر لینی سی تیرے قرآن پڑھن دی برکت نال ساری دنیا نے رب دے فرشتے بھی ویکھ لینے گویا حضور اے سمجھانا چاہندے نے کاش تلاوت جاری رہندی تے لوکی فرشتے آوندیاں نو ویندے تے پھر انہاں دا شوق ود جاندا جے اسید بن حزیر قرآن پڑھے تے فرشتے آ سکدے نے پھر دوجے بھی قرآن پڑھن تے فرشتے آ کے سن سکدے حضور نے فرمایا کاش اے عمل جاری رہندا محدثین فرماندے نے پتہ چلیا جتھے قرآن پڑھیا جائے جانور بھی ہوئے تے او دے وچ بھی تاثیر پیدا ہو گئی قرآن تے جانوراں دی روح نو بھی ہلا کے رکھ چھڑدا پر بڑے افسوس دے نال مسجد ساڈی وچ تے جماعت فرض کھڑی ہوئی ہوندی ہے رب دا قرآن پڑھیا جا رہا ہوندا اسی تے کہے حادثہ مذاق شغل او دے اندر محو ہونے ہیں مبتلا ہونے ہیں حضرات انہاں چیزاں نو بالکل معمولی نہ سمجھو یہ چیزاں نے یہ غلطیاں ہو جاندیاں نے ساڈے کول جنہاں نالوں پوری نماز پڑھن تو بعد بھی ساڈا دل بدلدا نہیں ساڈے دل وچ رحمت نہیں ہوندی قصور ساڈا ہے اللہ دی رحمت نہیں اس واسطے شکل مجسمہ وجود سارا اللہ دی بارگاہ وچ انج کر دیا کرو جویں میت چارپائی تے پئی ہوے پھٹے تے پیا ہوے تے غسل دین والا اونوں جویں مرضی ہاتھ نال انج کر دیندا ہے ہاتھ نال انج کر دیندا ہے جدوں مسجد چ آ جاؤ اپنے وجود نو چھوڑ دیتا کرو دنیا داری نو ختم کر دیتا جاؤ کدی یہ نسخہ آزما کے تے ویکھو کدی میرے بھائیو نسخہ آزما کے تے ویکھو کیونکہ اللہ دا قرآن ارشاد فرماندا ہے ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر نماز ہر برے کام ہر بے حیائی تو روک اگر میں نمازی بھی ہاں تے بے حیا بھی ہاں اگر میں نمازی بھی ہاں تے برا بھی ہاں پھر نماز دا قصور نہیں قصور میرا اپنا نماز اچھے طریقے نہ ادا کیتی ہوئے تے رب دے دیدار تے قرب دا ذریعہ بھی بن جاتی ہے